بابا جی ہوناں دا عرس اے 14 اگست نوں، جس دن پاکستان ہویا آزاد۔ تے ایہہ ویکھ سکدے او سامنے جناب تندور جیہڑا اوہ گڈ کیتا اے۔ کل توں لنگر دا انتظام جیہڑا اوہ ہو جانا شروع۔ تے سب توں پہلاں جی ذرا کیمرہ مین صاحب ایدھر دکھایو جی، ماشاءاللہ ویکھو جی، ایہہ جے محبتاں بابا جی ہوناں دے نال۔ آ خیراں جناب، خیراں، ساہ لے لو ہن ذرا تسی۔ ہاں۔ تے آرام سکون نال لاؤ، لاؤ جناب، تسی اپنا کم کرو، اسی اپنا کرنے آں۔ سانوں لگن ساڈے پیو دادے توں ہوئی اے جی، سانوں پتہ جی ایتھے سرکار دے ویہڑے صفائیاں کریے تے دل دیاں مراداں پوریاں ہوندیاں نیں۔ جی، جی۔ بڑا السلام علیکم، welcome to my new vlog. میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ پورب کلیر، اور تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ جس طرح کہ جی تہانوں پتہ اے، سارے دوستاں نوں علم اے کہ برسات دا موسم جیہڑا اوہ چلن ڈیا اے، تے برسات دے موسم دی وجہ دے نال رستے تے پیلیاں جیہڑیاں اوہ پانی نال فل ہو جاندیاں نیں۔ تے اسی جناب کھڑے آں دربار حضرت بابا سخی سرور، اوہناں دے جناب احاطے دے اندر۔ تے پچھے ویکھ سکدے او جناب ذوالفقار بھائی جناب، جیہڑے ایس دربار دے جناب بڑے اپنا خدمتگار نیں۔ بابا جی ہوناں دی بڑی سیوا کردے نیں۔ گرمی، سردی، مینہ، بدل، طوفان جناب ڈٹے رہندے نیں۔ کدی بوٹیاں نوں پانی لا، کدی بوٹیاں دی صفائی کر۔ تے ہن چونکہ دن جیہڑے نیں اوہ رہ گئے نیں تھوڑے، بابا جی ہوناں دا عرس اے 14 اگست نوں، جس دن پاکستان ہویا آزاد۔ تے ایہہ ویکھ سکدے او سامنے جناب تندور جیہڑا اوہ گڈ کیتا اے۔ کل توں لنگر دا انتظام جیہڑا اوہ ہو جانا شروع۔ تے صفائیاں ستھرائیاں کیتیاں جان ڈئے نیں۔ ایہہ پچھے دوست بیٹھے نیں جی، ایہناں وی پوری صفائی دے وچ حصہ لیا۔ تے جگہ نوں جیہڑا نا صاف ستھرا کرن ڈئے نیں تاکہ جگہ جیہڑی اے اوہ برابر ہوئے، پانی کتے نہ کھلوئے، جیہڑے دوست آن اوہناں نوں کسے قسم دی پریشانی دا سامنا نہ کرنا پئے۔ تے اسی چلنے آں جناب ذوالفقار اوہناں کول، مختصر جیہڑا اے نا جناب اوہناں دیاں گلاں سننے آں تے پچھنے آں جناب میلے دے حوالے نال صورتحال۔ جی جناب ذوالفقار بھائی، السلام علیکم۔ بسم اللہ جی، وعلیکم السلام جی، ڈاکٹر سلطان صاحب۔ جی جناب، کی حال اے؟ ٹھیک او؟ شکر الحمدللہ۔ ماشاءاللہ جی، جدوں تہانوں اسی ایتھے ویکھنے آں نا، تسی بابا جی ہوناں دی خدمت کردے او، صفائی ستھرائی دا سوہنا انتظام کردے او، تے جیہڑا وی بندہ آندا اے، اوہ جناب تعریف کرن توں بغیر نہیں رہندا۔ ماشاءاللہ۔ تے سب توں پہلاں جی ذرا کیمرہ مین صاحب ایدھر دکھایو جی، ماشاءاللہ ویکھو جی، ایہہ جے محبتاں بابا جی ہوناں دے نال۔ آ خیراں جناب، خیراں، ساہ لے لو ہن ذرا تسی۔ ہاں۔ تے آرام سکون نال لاؤ، لاؤ جناب، تسی اپنا کم کرو، اسی اپنا کرنے آں۔ ہاں۔ اچھا، ایہہ دسو جناب جی، بڑے خوش ہوندے نیں، بڑے راضی ہوندے نیں۔ جی، جی۔ کہ تسی دربار نوں بڑا خوبصورت بنایا، بڑا اچھا بنایا۔ جی۔ تے دسو، ایہہ لگن تہانوں کس طرح پیدا ہوئی کہ بزرگاں دی صفائی کرنی اے؟ کیمرہ مین صاحب ذرا اگے آ جان جی۔ سانوں لگن ساڈے پیو دادے توں ہوئی اے جی، سانوں پتہ جی ایتھے سرکار دے ویہڑے صفائیاں کریے تے دل دیاں مراداں پوریاں ہوندیاں نیں۔ جی، جی۔ سمجھدے او، بڑا سکون ملدا اے۔ ٹھیک اے۔ سمجھدے او، سانوں ایہہ ایتھوں نظر آیا کہ اپنی زندگی نوں سکون ملے۔ تے سرکار دے روضے مبارک۔ اسی ویکھنے آں جی، اکثر دوست ایتھے آ کے بہندے نیں۔ ہاں جی۔ تے سائے دے تھلے جناب نالے گپاں ماردے نیں، اپنا وقت گزاردے نیں تے نالے صفائیاں ستھرائیاں اوہ وی کردے نیں۔ تے اوہ دوست اپنی خوشی نال کردے نیں یا اوہناں نوں کہیا جاندا وے؟ نہیں، اوہناں نوں کہیا جاندا نہیں، اوہ اپنی خوشی نال کردے نیں۔ سرکار دیاں اپنا سکھناں سکھیاں نیں، مراداں پوریاں ہوندیاں نیں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بابے سخی سرور بادشاہ دے در تے۔ آؤ جناب، ہن تہانوں اسی اگے دکھانے آں جیہڑی ایہناں صفائی ستھرائی کیتی اے۔ ایہہ جناب، ایہہ جیہڑا جے، ایہہ گڈ کیتا جے جناب تندور۔ تندور۔ لنگر واسطے۔ تندور جناب کل توں چالو اے، لنگر خانہ کھل گیا جناب۔ جنے دن عرس رہے گا، لنگر لوکاں واسطے جاری و ساری رہے گا۔ آؤ جی، تہانوں اگے خوبصورتی ہن دکھائیے۔ ایہہ چیک کرو ماشاءاللہ، ایہہ جناب کنا خوبصورت ماحول بنا دتا اے۔ بوٹے نیں جناب، ایہہ پھلدار، ایہہ کاہدا جے ایہہ بوٹا ذوالفقار؟ ایہہ مالٹے دا۔ مالٹا۔ تے ایہہ والا؟ ایہہ آلو بخارا۔ آلو بخارا۔ تے آلو کتھے لگدے نیں تے بخارے کتھے لگدے نیں؟ ایہہ آلو بخارا نال ای لگدا۔ خیراں ہوئیاں نیں۔ ایہہ جناب بڑے خوبصورت نا بورڈ لائے نیں۔ کیا بات۔ تے ایدھر جناب ماحول اے، ایہہ تہانوں ماحول وکھان والا جی۔ ویکھو ماشاءاللہ، گلاب ای گلاب جیہڑے نیں نا، اوہ ہر پاسے جناب نظر آن ڈئے نیں۔ تے جیہڑا ایہہ بنایا چلم، تے بڑا خوبصورت جناب چلم جیہڑا اوہ لگن ڈیا وے۔ تے اگے جناب ایدھر دیکھو، ایہہ بابا جی دا جی ماشاءاللہ دربار آستانہ، تے آستانہ وی جناب سوہنا لگن ڈیا وے۔ کیا باتاں نیں جی، سوہنے رسے بنا دتے نیں، سوہنا دربار بنا دتا اے، مزے والی جگہ اے۔ تے میلہ جناب بابا جی ہوناں دا جیہڑا عرس اے، 14 اگست نوں سٹارٹ ہو جانا اے۔ اج اے جناب 12 اگست، کل 13 تے پرسوں 14۔ انشاءاللہ آؤ بابا جی ہوناں دے دربار دے اتے آ کے تے لنگر بھنڈارا کرو جناب، ایتھے آ کے اپنے دل دیاں مراداں پوریاں کرو، بزرگاں دا فیض جاری اے۔ آہ جی ویکھو ہاں جی، صفائیاں ہون ڈئیاں۔ ایہہ جے بابا جی ہوناں دے چاہن والے۔ کیا بات اے مٹھیا، مٹھیا سکون ملدا وے؟ ہاں جی، ہاں جی۔ فل۔ بڑا سکون۔ ایہہ جناب، ایہہ دوست وارو واری کم کرن ڈئے نیں۔ لو جی، تہانوں دربار دی سیر کروائی، تہانوں دسیا جناب کس دن بابا جی ہوناں دا عرس اے۔ تے ایہہ پنڈ دے جناب اک سائیڈ دے اتے دربار اے تے بڑا ایہہ پرسکون تے بڑی تاریخی جگہ وی اے۔ امید کراں گا جی ساڈی اج دی ویڈیو تہانوں اچھی لگی ہوئے گی۔ اگر ویڈیو لگے چنگی، ویڈیو نوں لائک کرنا، کمنٹ باکس وچ اپنی حاضری لگوانی اے۔ اور جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔